لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين يا عبادي لا خوف عليكم اليوم ولا أنتم تحزنون الذين آمنوا بآياتنا وكانوا مسلمين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. حضرات گرامی، ذی وقار بزرگوں اور دوستوں، پردے اندر بیٹھ کے سماعت فرمانے والی اسلامی روحانی ماں اور بہنوں، قرآن پاک دی جو آیت مبارکہ خطبہ مسنونہ اندر تواڈے سامنے پڑھی ہے، اسی آیت مبارکہ دی روشنی اندر آج دے خطبہ جمعہ دی چند گزارشات توجہ کیجئے۔ سورہ زخرف دے اندر 25ویں پارے اندر اللہ تبارک و تعالی نے بات ارشاد فرمائی ہے، فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض، فرمایا اس دن دوست بھی ایک دوسرے دے دشمن بن جان گے۔ توجہ میری طرف کیجئے، الاخلاء یومئذ بعضهم لبعض، فرمایا اس دن دوست بھی ایک دوسرے دے دشمن بن جان گے۔ اس دن تو مراد کیا ہے؟ الاخلاء یومئذ بعضهم لبعض، اللہ تبارک و تعالیٰ فرماتے ہیں قیامت والے دن دوست بھی ایک دوسرے دے دشمن بن جان گے۔
عدوٌ دشمن بنن گے الا المتقین سوائے پرہیزگاراں دے۔ فرمایا قیامت والے دن ہر دوست اپنے دوست کا دشمن بن جائے گا، اپنے دوست کے بارے دشمنی تے اتر آئے گا، اس کے خلاف اللہ دی عدالت اندر بولے گا۔ الا المتقین سوائے متقین دے پرہیزگاراں دے۔ کیا معنی ہے کہ جو پرہیزگار آپس اندر دوست نہیں، وہ قیامت والے دن بھی دوست ہی رہن گے۔ متقین پرہیزگار، اللہ کو ڈرنے والے، تقوی اختیار کرنے والے۔ اور فرمایا یا عبادی لا خوف علیکم اليوم ولا انتم تحزنون۔ اور اللہ تبارک و تعالی اپنے پرہیزگار بندیاں نو فرمان گے اے میرے بندو آج تواڈے واسطے کوئی خوف نہیں ہے، اور نہ ہی تسی آج غمگین ہو، تواڈے واسطے کوئی آج غم بھی نہیں ہے۔ ٹھیک، تشریف رکھو۔ یعنی قیامت والے دن دوستی بھی کام آئے گی تو متقین دی دوستی کام آئے گی۔ جنہاں دنیا اندر نیک صالح نمازی روزے دار دین نہ محبت کرنے والے دین دے خادمین علماء طلباء اہل اللہ جو رب دے دوست نے، رب دے پیارے نے، اللہ دی جماعت ہے، جنہیں دنیا اندر انہوں نے دوست بنایا، قیامت والے دن بھی انہوں نے دوستی قائم رہے گی۔ اور جنہوں نے دنیا اندر بے نمازاں نو، بدکاراں نو، مشرکین نو، کفار نو، اہل بدعت نو اور گندے لوگاں نو اپنے دوست بنایا، دنیا دی کسی بھی چاہت، لالچ، ہرس، ہوس پیچھے لگ کے، کسی مفاد دے پیچھے لگ کے، کسی مجبوری دی وجہ تو، اپنے کاروبار دی وجہ تو، فرمایا جس نے دنیا اندر برے لوگاں نو دلی دوست بنایا، قیامت والے دن اے دنیا دے مفاد دے پیچھے بننے والے بد کردار دنیاوی دوست قیامت میں تواڈے دشمن بن جان۔ اور پھر دنیا اندر جنہوں نے دوستی لگا کے اپنے دین نو برباد کیتا ہویا، قیامت والے دن پھر بندہ پچھتائے گا۔ سورۃ الفرقان اندر اللہ تبارک و تعالی نے فرمایا قیامت والے دن لوگ کہیں گے یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، ہائے کاش میں فلاں بندے نو دنیا چ اپنا دوست نہ بناندا تے آج میری آخرت تباہ نہ ہوندی۔ سورہ فرقان دی آیت مبارکہ سمجھا رہی ہے کہ بری دوستی، برا یار، برا سجن آخرت دی تباہی دا باعث ہے، آخرت دی بربادی دا باعث ہے۔ جنہ یاراں دی محفل چ بیٹھ کے نماز چھوڑی ہوئی، جنہ یاراں دی محفل چ بیٹھ کے سگریٹ تے لگا، نشے تے لگا، جنہ یاراں دی محفل چ بیٹھ کر کے اس نے بدی بدکاری دا، زنا دا، فحاشی دا راستہ اختیار کیتا ہے، جنہ یاراں دی محفل چ بیٹھ کے مسجد تو، دین تو، قرآن تو، سنت تو دور ہوا اور اہل دین دا مذاق اڑایا کردا سی، قیامت والے دن انہاں دوستاں دے بارے یہ بندہ کہے گا کاش کہ میں دنیا اندر انہاں نو دوست نہ بناتا، میری بربادی ہو گئی ہے انہاں دوستاں دی وجہ تو۔ یاد رکھنا دین اسلام نو قبول کرنے تو بعد دونوں جہانہ دی کامیابی واسطے کرنے والا جو ضروری اور بنیادی کام ہے کہ بندہ جس جگہ تے رہے، جس محلے اندر رہے، جس سوسائٹی اندر رہے، جس شہر اندر رہے، جس مکان اندر رہے، جڑی دی کمپنی ہے، جڑی دی دوستی اور یاری ہے، تعلق، محبت، یارانہ لگانے لگے، ان نیک لوگوں دا چناؤ کرے۔ ایمان اسلام قبول کرنے تو بعد
وہ اپنے دوست چنے تو نیک لوگوں نے دوست چنے، اور جس دے نال دوستی ہوئے درمیان اندر دنیاوی مفادات نہ ہون، بلکہ جس نال دوستی کی جائے، جس دے نال یاری لگائی جائے، دنیاوی کوئی لالچ نہ ہوئے، دوستی کرنے دا مقصد اور مطلب صرف اللہ دی رضا مقصود ہوئے کہ میں فلاں بندے نال دوستی کیتی ہے اس وجہ تو کہ نمازی ہے، فلاں بندے نال میں دوستی کیتی ہے کیونکہ رب والا ہے، اس نو مسجد نہ محبت ہے، فلاں نال میری دوستی ہے کیونکہ قرآن دا قاری ہے، حافظ ہے، عالم ہے۔ ساڑی دوستی دا معیار رہ ہی پیسہ گیا۔ فکرہ معروف ہے نا، دنیا مطلب دی ہے، موجودہ دور اندر دوستی بھی مطلب دی ہے۔ اسی دوست اسی نو بنانے جتنا کوئی مفاد ہوئے، کوئی مطلب ہوئے، کوئی ضرورت ہوئے، کوئی حاجت ہوئے، ضرورت پوری ہوئی دوستی ختم۔ قیامت نو تے جڑا دشمن بننا ہی ہے دوستاں نے، بریاں نے جڑا توڑا بننا ہے۔ دنیا اندر بھی جنہ لوگاں نے دنیاوی لالچ ہرس تمام واسطے اپنے مفاد نو پورا کرن لی دوستیاں کیتیاں نے، پھر اساں ویکھیا تساں ویکھیا موجودہ معاشرے اندر دنیا چ دوست دشمن بن کھڑے ہوئے۔ الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین، قیامت والے دن تو دوست دشمن بن کھڑے ہوں گے۔ دنیا اندر اگر چاہتے ہو کامیابی ملے، آخرت اندر کامیابی ملے، دنیا اندر کی ہوئی دوستی آخرت اندر بھی قائم رہے، تو پھر متقین کو اپنا دوست بنائیے، جس نہ دوستی کرنی ہے، محبت کرنی ہے، تعلق بنانا ہے، اللہ دی رضا، اللہ دی خوشنودی، رب نو خوش کرنے واسطے دوستی لگائیے۔ اللہ توڑی دنیا اندر بھی خیر پیدا کرے گا، اور اللہ قیامت والے دن بھی تو انو خیر و برکات نہ نواز کے جنت دا مہمان بنائے گا۔ شرط رب واسطے دوستی تعلق رب دی رضا واسطے ہوئے۔ ایک بات تے غور کرنا، ایک بہت کامیاب انسان، بہت بڑا کامیاب بزنس مین، زندگی اندر اس دی لہر بہر موجود ہے، اس نے کولوں کسی نے سوال کیتا کہ چند سال پہلے تیرے حالات بڑے خراب سن، اتنی چینجنگ، اتنی تبدیلی اور اتنی کامیابی دی بنیادی وجہ کیا ہے؟ کامیابی دا دنیا اندر راز کیا ہے؟ جوانوں سنیے میرے پیغام تے غور کرنا۔ ڈگریاں توڑے ہاتھ اندر نے، پھر در در تے ذلیل ہوندے ہو اور کہندے ہو حکومت ٹھیک نہیں، فلاں ٹھیک نہیں، فلاں ٹھیک نہیں۔ بندہ خود میدان اندر کامیابی حاصل نہ کر سکے، اس کا ذمہ دار کسی دوسرے نو ٹھہرانا یہ کامیابی دے راستے اندر رکاوٹ بنے گا۔ کامیاب لوگوں دی نشانی ہے اگر میدان اندر کامیاب نہ ہو سکن، وہ آندے نے اسی کامیاب نہیں ہو سکے، ساڑی غلطی اسی دوبارہ کوشش کر کے کامیابی ضرور حاصل کریں گے۔ بندے نو سوال ہویا کہ تو اتنا غریب اور اتنا کمزور ہے، آج تو بہت بلندی تے، اس پیچھے وجہ کیا ہے، سبب کیا ہے، راز کیا ہے؟ اس بندے نے جڑا جواب دیتا ہے کمال ہے۔ اس نے کہا سب تو پہلی بات کہ میرے تے میرے اللہ دا فضل ہو چکا ہے، اللہ نے میرے تے رحمت فرمائی ہے، اللہ نے میرے تے انعام کیتا ہے کہ اس نے میں علم و فضل دیاں بلندیاں دے نال نواز چھوڑے، جبکہ میرے حالات اور وسائل بالکل کمزور سن۔ لیکن اس نے کیا جڑی اصل بات ہے، اللہ دی رحمت تو بعد جڑا سب تو بڑا سبب اللہ نے میرے واسطے پیدا کیتا ہے نا، اللہ نے میں با عمل، با کردار اور حد درجہ صاحب علم لوگاں دی دوستی اور مجلس عطا کی تھی، جس کی برکت نہ میں کامیابی پا گیا۔ اس نے کہا میری کامیابی جو ہے اس سے پیچھے اچھے لوگاں دے نال تعلق ہے۔ میں اسی واسطے کہا کرنا بیٹا شیر دے نال بیٹھو گے تو شیر ہی بنو گے، گیدڑ دے نال بیٹھ کے گیدڑ ہی بنتا ہے بندہ، کسی دلیر دے نال بیٹھو گے دلیر بنو گے،
کسی نیک دے نال بیٹھو گے نیک بنو گے، کسی نمازی دے ساتھ بیٹھو گے اذان ہوئے گی، وہ نماز واسطے جدو چلنے لگے گا کہے گا آ یار نماز پڑھائیے، تو اس دے ساتھ مسجد اندر آئے گا تو نمازی بنے گا۔ جدو بے نماز دے ساتھ بیٹھے گا اذان ہوئے گی وہ بھی گپا مار رہا ہوئے گا، تو بھی گپا مار رہا ہوئے گا۔ مجلس دوستی دا اثر ہے انسان دی زندگی تے دنیاوی کامیابی دا راز ہے کہ اپنا دوست دیکھ کے سلیکٹ کیجئے۔ یاد رکھنا دوستی کوئی مذاق نہیں ہے، ایمان عقیدہ دنیا آخرت دے پہلو اس دوستی دے نال وابستہ نے۔ دوست بنانے تو پہلے دیکھئے اس کا اخلاق، اس کا کردار، اس کے معاملات، اور پھر جدو دوستی لگانی ہے رب دی رضا واسطے، دنیاوی مفاد درمیان اندر موجود نہ ہوئے، پھر فائدہ ہوئے گا، پھر اللہ دی رحمت ہوئے گی، پھر اللہ انعام عطا کرے گا۔ اور اگر دنیاوی مفادات کی خاطر صرف دوستی کی پھر قیامت والدن اس کا انجام کیا ہوئے گا؟ قرآن فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین۔ اللہ تبارک و تعالی نے قرآن پاک اندر 25ویں پارے اندر سورہ زخرف دے اندر اللہ تبارک و تعالی نے اعلان کیتا ہے، فرمایا میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکات ہے، اللہ تبارک و تعالی نے قرآن پاک نازل کیتا ہوئے، فرمایا قیامت والے دن دوست بھی ایک دوسرے دے دشمن بن جان گے سوائے متقین دے، سوائے پرہیزگاران دے۔ سنیے توجہ کرنا، اللہ دے بندو سب تو ہلکی ترین عبادت، سب تو پیاری روحانی عبادت قلبی سکون چاہتے ہو، سب تو ہلکی قلبی دلی عبادت جڑی ہے روحانی عبادت اے وے کہ دوستی اللہ دی رضا واسطے کر لو۔ جدوں تسی دوست اللہ دی رضا واسطے بناؤ گے، کس نہ دوستی کرو گے اللہ دی رضا اللہ دی خوشنودی واسطے، یہ دوستی بھی عبادت بن جائے گی، یہ تیرے دل دا سکون تے چین تے قرار بن جائے گی۔ ہلکی ترین قلبی عبادت جڑی اللہ دی رضا واسطے کس نہ دوستی کرنا، دنیا دے اندر سب تو خوبصورت تے سب تو زیادہ لطف اندوز تے پیاری چیز اے وے، روحانی چیز اے وے۔ دنیا اندر لطف چاندے ہو، سکون چاندے ہو، اپنا دوست او بنائیے جتنا اللہ دی رضا واسطے محبت کیتا کرو۔ فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین۔ اور اس مقام تے یہ بات بھی یاد رکھیے، جدوں دوست بنانا ہے رب اور رسول دے باقی نو اپنا دوست نہ بنائیے، بدعتی نو دوست نہ بنانا، مشرک نو دوست نہ بنانا۔ ہاں اتنا تعلق ضرور رکھیے کہ بدعتی تک تو سنت دا پیغام پہنچا سکے، اتنا تعلق صرف رکھیے کہ تو مشرک تک توحید دا پیغام پہنچا سکے، اتنا تعلق ضرور رکھیے کہ تو غیر مسلم دے نال اگر دوستی کر رہے ہیں اس مقصد نہیں کہ تیری قلبی محبت ہوئے، تیری جگری دوستی ہوئے، صرف اتنی محبت کیجئے کہ تو دین اسلام دا پیغام اس تک پہنچا سکے۔ رب رسول دے باقی نو دوست نہ بنانا، ورنہ دنیا برباد ہو جائے گی، آخرت برباد ہو جائے گی۔ صرف اس دے نال تعلق دوستی ہوئے، اس نو سمجھانے دی حد تک، اس نو دعوت دینے دی حد تک، کیونکہ میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سیدنا ابو ہریرہ رضی اللہ عنہ اس حدیث تے راوی نے، اور حدیث جامع ترمذی اندر میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، نبی پاک نے فرمایا بندہ اپنے دوست دین تے ہوندا وے، آدمی اپنے دوست دے طور طریقے تے ہوندا وے، بندہ اپنے دوست دین تے ہوندا وے۔ سنو جوانو، رسول اللہ دے الفاظ نے، میرے الفاظ نہیں، نبی پاک نے فرمایا تہاڈے اندروں ہر بندہ جدوں کسی نہ دوستی کرے تے اس نو ویکھ لیا کرے۔ رسول اللہ نے فرمایا تہاڈے اندروں ہر بندہ ضرور ویکھ لیا کرے وہ کدے نال گہری دوستی کر رہا ہوئے۔ دوستی کرنے تو پہلے نبی پاک نے فرمایا اس نو ویکھو کہ تسی کدے نال دوستی کر رہے ہو، کتے ایسا نہ ہوئے تسی مشرک نہ دوستی کرو تے کل نو تہاڈا عقیدہ برباد ہو جاوے۔ رسول اللہ نے فرمایا دوستی کرنے تو پہلے جامع ترمذی دے الفاظ نے، ساری کائنات دے سردار و سرتاج جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں
فرمایا دوستی کرنے تو پہلے غور کر لو، فکر کر لو، گہری نظر نہ دیکھ لو، او دی جانچ کر لو، دی پڑتال کر لو، جتنے میں دوستی کر رہے ہیں بندہ کیسا ہے، عقیدہ کیسا ہے، منہج کیسا ہے، دی نماز کیسی ہے، اے دے معاملات کیسے ہیں، ایک کیسا انسان ہے۔ ایسا نہ ہوئے کہ تسی دوستی کر لو تے تواڈی دنیا بھی برباد ہو جائے تے تواڈی آخرت بھی برباد ہو جاوے۔ بزرگاں واسطے بھی گزارش کرانگا، آندے ہو نا فلاں میرے بیٹے دا دوست ہے، جدوں تواڈا بیٹا کسی نے دوستی لگاندا ہوئے آندے ابا جی فلاں بچہ بڑا اچھا ہے تے میں ادھر دوستی کر رہا ہوں، اللہ دے بندو اس دی تحقیق کیجئے، خود دیکھیے کہ جتنا میرا بیٹا دوستی کر رہا ہوئے او دا کردار کیسا، او دا اخلاق کیسا ہوئے، او دا عقیدہ کیسا، او دا منہج کیسا ہوئے، او دے معاملات کیسے نے۔ جدو والدین اس معاملے اندر کتائی دا شکار ہوندے نے تائیں تے اولاداں نشیاں دی دوستی اندر پہ کے نشئی بن گئیاں نے، تائیں تے اولاداں والدین دا نافرمانی تے اتر آئیاں نے۔ وجہ سبب کیے بڑے بڑے دوستاں نے جناب علی لوگاں دی زندگی اجیرن بنا کے برباد کر دیتی ہے۔ بڑے بڑے سمجھدار ذہین فتیم طلباء یونیورسٹیاں کالجاں اندر پہنچے نے، گندی دوستی اندر پہ کے عقیدہ منہج تے برباد ہویا، انہاں دی دنیا بھی برباد ہو گئی ہے۔ فٹ پاتاں دے پے نے نشے دی حالت اندر، کوئی پتہ نہیں اسی کتے پہ ہیں، ساڑی حالت کی بن گئی ہے۔ بڑے بڑے جناب علی ویل سیٹڈ خاندانہ دے لوگ نے، بڑے ہائی کلاس خاندانہ جو نکل کے جوان بریاں دوستیاں دی وجہ تو اپنی دنیا دی زندگی دا سکون تباہ کر بیٹھے نے۔ فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین۔ سننا توجہ کرنا، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے امت دی تربیت کیتی ہے، لیکن بہت زیادہ تکلیف تے باتیں وے کہ اج دا مسلمان، اج دا ہر دوسرا نوجوان، میریاں بیٹیاں بہناں تشریف فرمان ہے، انہاں آگے بھی گزارش کرانگا تسی بھی سہیلیاں بنا دیاں ہو، یونیورسٹی کالجز دے اندر محلے اندر خاندانہ دے اندر، سنو میرا پیغام، تکلیف تے باتیں وے کہ اج دا مسلمان نوجوان تے اج دی مسلمان میری بیٹی اور بہن ایک لمحہ واسطے بھی نہیں سوچ دے کہ اسی محبت کس نہ کر رہے، دوستی کس نہ کر رہے ہیں، پھر نتیجہ سوائے دنیا اور دین دی بربادی دے کچھ نہیں جے نکلدا۔ اگر دین اور دنیا دی بربادی بچانا چاہتے جے پھر اپنے آپنوں جناب علی غور کیجئے کہ میں دوست کیسا بنا رہا ہوں۔ فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین۔ ان حدیث پاک تے غور کرنا، کتنی احتیاط رسول اللہ نے دیتی ہے، ہر نوجوان دا پیغام ہے، ہر نوجوان تک میرا پیغام پہنچائیے، اس حدیث مصطفیٰ نو پہنچا دیجئے۔ حدیث پاک جامع ترمذی اندر میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جامع ترمذی اندر 2395 نمبر حدیث ہے، حسن درجے دی روایت ہے، میرے محبوب نے فرمایا، حدیث کے الفاظ نے، نبی پاک نے فرمایا لا تصاحب الا مؤمنا ولا یاکل طعامک الا تقی۔ حدیث کے الفاظ تے غور کرنا، نبی پاک کی فرما رہے ہیں، فرمایا لا تصاحب الا مؤمنا، نبی پاک نے فرمایا نہ دوستی کرو مگر صرف ایمان والے نہ، فرمایا نہ دوست بناؤ مگر ایمان والے نو، نہ دوست بناؤ لیکن موحد انسان نو، لا تصاحب الا مؤمنا، فرمایا نہ دوستی کرنا، نہ یاری لگانا، نہ جگری دوست بنانا اس بندے نو جدے اندر ایمان موجود نہیں، اس بندے نو جدے اندر توحید موجود نہیں، فرمایا نہ دوستی کرنا مگر ایمان والے نہ۔ اس حدیث کا دوسرا معنی اس طرح سمجھا دینا، نبی پاک فرما رہے ہیں جدو دوستی کرنی ہوئے نیک نہ نمازی نہ عالم دے نال نیک بندے نہ رب والے نہ دوستی کی دیئے جدہ اخلاق تے کردار اچھا ہوئے۔ اگلے الفاظ کی نے فرمایا وَلَا يَأْكُلْ طَعَامَكَ إِلَّا تَقِيٌّ، فرمایا نہ دوستی کرنا مگر ایمان والے نہ، اور نہ تیرا کھانا کھاوے کوئی بندہ لیکن ایمان والا تے اللہ دا پیارا تے متقی بندہ تیرا کھانا کھاوے۔ فرمایا دوستی نہ کرنا مگر ایمان والے نال، اور تواڈا کھانا تواڈے دسترخوان تو نہ کھائے مگر نیک انسان متقی انسان۔ ہن ذرا اس حدیث تے غور کیجئے، ایک طرف رسول اللہ فرما رہے دوستی نہ کرو مگر ایماندار نال، صاحب کردار نہ، اور اسی حدیث کے اندر مصطفیٰ فرما رہے تواڈا کھانا نہ کھائے مگر نیک بندہ۔ دوستی دے نال کھانے دا ذکر کیوں کیتا ہے؟ آج دوستہ یارہ دی ہودیاں نہیں، ساری پارٹیاں ہو رہی ہیں، میں اینے دی دعوت کیتی اپنے بیلیاں دی،
اسی تے چرسی ٹکا تے گئے ہاں تے اسی بلو فش تے پہنچے ہاں. میں اینے دا کھانا کھوایا اپنے دوست نو, میں اینے دی جناب علی اپنی دوستاں دی اج دعوت کیتی ہے, میں فلاں جگہ تے اپنے دوستاں نو ناشتہ کروایا ہے. اور اللہ دے بندو جنہوں ناشتہ کروا رہے ہو, جنہوں کھانے کھلا رہے ہو, دیکھیے کیا انہاں اندر رب دا کوئی ڈر تقوی موجود ہے یا نہیں. رسول اللہ فرمایا نہ کھانا کھلاؤ مگر ایماندار نو, متقی نو. فرمایا نہ دوستی کرو مگر اہل ایمان نہ, اور نہ تہاڈا کھانا کھائے تہاڈی دوستی اندر آ کے جگری دوستی اندر پہنچ کے کھانے کھاندے نے نا دوست, یاری لانے آ یار پھر آج کوئی کھا پی آوی ہے. فرمایا نہ کھانا کھائے لیکن نیک بندہ تہاڈی دوستی اندر رہے تو نیک تہاڈی دوستی یاری تہاڈے دسترخوان تے پہنچے تے نیک اور نمازی اور متقی انسان پہنچے. اس دی برکات ہوندیاں نے. میں جاننا کئی ایسے خاندان جنہ خوش دلی دے نال مسجد خادم نو کھانا کھلایا ہے کہ کوئی پرواہ نہیں, جب تک ازی ہے ہاں کھانا ساڑھے گھروں آئے گا. عالم نو کھانا اسی اپنے گھر تو کھلانا ہے. اسی جاننے ایسے خاندان اللہ نے انہاں دے گھر اندر خیر و برکات عطا کیتی ہے, رزق دی اللہ نے فراوانی عطا کر دی. نیک لوگاں دا وصف ہے نیک لوگاں نو کھانا کھلانا. سمجھنا ہے نا تو سورہ آل عمران پڑھیے. جو سیدہ مریم علیہ السلام دی کفالت دی باری آئی سی, کون کفالت کرے گا, کون مریم صدیقہ نو سنبھالے گا, کون کھانا کھلائے گا, تے ساری قوم کھڑی سی اسی کھانا کھلاواں گے. دوجا بندہ آندا سی میں کھلاواں گا, تیسرا آندا سی میں کھلاواں گا. جدوں کلمہ ڈالیاں گئیاں, قلم سیدنا زکریا علیہ السلام دے نام نکلی کہ زکریا مریم صدیقہ پاکیزہ ہے اور تو اللہ دا نبی پاک ہے, پاک مریم کھانا کھائے گی پاک زکریا دے گھر تو. یہ نسبت ہے, یہ تقسیم ہے. اگر تواڈے گھر عالم کھانا کھائے اللہ کا شکر ادا کی دیئے. اور یاد رکھو اگر چاہتے ہو اللہ تواڈے رزق اندر برکت عطا کر دے, مہینے اندر ایک مرتبہ, ہفتے اندر ایک مرتبہ کسی نیک نو, کسی نمازی نو, کسی مسجد خادم نو, کسی قاری نو, کسی حافظ نو عزت ادب احترام نہ ساتھ لے جائیے. دیکھتے ہو ایک بندہ میرے ساتھ نماز پڑھ دے, اسی صف اندر میں کھڑا ہونا, اسی اندر او کھڑا ہوندا ہے, لیکن او دی نماز, او دا قرآن دی تلاوت کرنا, او دا رب دے نال لگاؤ میرے تو زیادہ ہے, تو اس نو رب دا ولی سمجھیے, اس نو متقی سمجھیے. جو 5 وقت دا نمازی ہے اس نو مہینے اندر ایک مرتبہ ساتھ لے جا کے عزت ادب احترام نہ کھانا کھلائیے. چند مہینے ایک وظیفہ کر کے دیکھ لو, نسخہ آزما کے دیکھ لو, اللہ تواڈے رزق برکت عطا کر دے گا. فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین. سننا توجہ کرنا, محبت رب واسطے, دوستی رب واسطے وے. جدو اللہ واسطے دوستی کرو گے, جدو رب واسطے دوست بناؤ گے, پھر اللہ دی برکات بھی عطا کرے گا. اللہ دنیا اندر بھی انعام عطا کرے گا, آخرت اندر بھی انعام عطا کرے گا. دنیا اندر انعام کی عطا کرے گا. جڑا بندہ کسی نہ دوستی کرے اللہ واسطے, کسی نہ محبت کرے اللہ واسطے, کسی نہ پیار کرے اللہ واسطے, اللہ پہلا فائدہ اے عطا کردا ہے, اللہ تبارک و تعالی اس بندے دے ایمان نو کامل کر دیندا وے. اللہ اس دے ایمان نو کامل کر چھوڑ دے, اس بندے دا ایمان مکمل ہو جاندا وے. یاد رکھیے کسی بھی بندے دے پاس سب تو قیمتی ترین خزانہ ایمان ہے. ایمان تو بعد سب تو قیمتی ترین خزانہ ہووے کہ جیڑا بندہ کسی دے نال محبت کردا ہے تے اللہ دی رضا واسطے, یہ دے کامل ایمان دی نشانی ہے, یہ دے مومن ہون دی نشانی ہے. سمجھنا ہے تے حدیث پاک تے غور کرنا. شعب الایمان امام بہقی رحمت اللہ علیہ دی کتاب اندر سیدنا ابو ذر غفاری رضی اللہ عنہ اس حدیث تے راوی نے وہ فرماندے نے میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے میں نے فرمایا اے ابو ذر جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. نبی پاک نے فرمایا ابو ذر دسو نا ایمان دا کیڑا حصہ وے جڑا زیادہ مضبوط ہوندا وے. سیدنا ابو ذر غفاری رضی اللہ عنہ فرمان لگے محبوب جی اللہ اور دے رسول ہی بہتر جان دے نے کہ ایمان دا کیڑا درجہ زیادہ مضبوط ہے, ایمان دا کیڑا درجہ جڑا کمال درجے تے پہنچ جاندا وے. نبی پاک نے فرمایا دسو ابو ذر غفاری. فرمایا محبوب جی میرے علم اندر کوئی نہیں. نبی پاک نے فرمایا ابو ذر سنو
اللہ دی رضا واسطے کسے مسلمان نہ دوستی کرنا محبت کرنا اور اللہ دی رضا واسطے کسے انسان تو نفرت کرنا ایمان نو مکمل کر دیندا وے الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین جے سمجھنا ہے تے اس حدیث پاک دے نال حدیث ملائیے سنن ابی داؤد دے اندر 4681 نمبر روایت ہے سیدنا امامہ رضی اللہ عنہ اس حدیث دے راوی نے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من احب للہ وابغض للہ واعطى للہ ومنع للہ فقد استکمل الایمان نبی پاک نے فرمایا جڑا بندہ کسے مسلمان نہ محبت کرے اللہ واسطے کسے دے نال جناب علی پیار کرے رب واسطے کسے نہ دوستی کرے رب واسطے کسے نو کوئی چیز دیندا وے اللہ واسطے کسے نو کوئی چیز دین تو روکتا وے رب واسطے کسے نہ دوستی تے رب واسطے کسے نہ ناراضگی تے رب واسطے او دا جینا مرنا دوستی دشمنی دا معیار اللہ دی ذات اللہ راضی ہو جاوے فلانا محبت کرنی ہے نیک انسان ہے میرا اللہ راضی ہو جائے گا فلان تو نفرت کردہ رب دا باغی رسول اللہ دا نافرمان ہے اللہ دی رضا واسطے اس تو نفرت کر رہا ہوئے کسی نے کوئی چیز دیندہ رب واسطے روک لیندہ رب واسطے نبی پاک نے فرمایا میں نبی گارنٹی بشارت دے رہا فقط استکمل الایمان اللہ اس بندے دے ایمان نو مکمل کر دے گا سنیے اگر چاندے ہو اللہ تبارک و تعالیٰ توڑے ایمان نو مکمل کر دے اگر چاندے ہو اللہ ایمان دی حلاوت عطا کرے اللہ ایمان دی مٹھاس عطا کر دے اللہ توڑے ایمان دے اندر تو انو چاشنی نصیب کر دے تو اللہ دے بندو کسی نہ محبت اس وجہ تو نہیں کہ اس دے کو پیسہ دولت اس وجہ تو نہیں اللہ دے بندو غربت دے باوجود بھی کسی نیک نہ رب دی ذات واسطے محبت کی دیئے اس دے کو پاس پیسہ نہیں ہے لیکن نیک ہے اس نے محبت کی دیئے غربت دی بنیاد تے اس تو پیچھے نہیں ہٹنا بلکہ نیکی دی بنیاد تے محبت پیار عقیدت ادب احترام کی دیئے اللہ تیرے ایمان نو کامل کر دے گا کیوں رب دا اعلان ہے فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین دوسری بات تے توجہ کرنا دوسرا فائدہ رب واسطے دوستی کرو گے تے میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ ایمان دی مٹھاس عطا کرے گا قوم دی بنیاد تے قبیلے دی بنیاد تے برادری دی بنیاد تے منصب دی بنیاد تے شہرت دی بنیاد تے پیسے دی بنیاد تے روپے پیسوں تو اٹھ کر کے روپے پیسے تو برادری تو قبیلے تو اس بنیاد تے نہیں انہاں ساریاں چیزاں نو سائڈ تے کر کے صرف اللہ دی رضا واسطے صرف رب دی خاطر جناب علی اللہ دے نیک بندیاں نال دوستی کی دیئے محبت کی دیئے محبت رکھنا اتنا مبارک اور اتنا پکیزہ عمل ہے اللہ ایمان دی مٹھاس تے چاشنی دے گا نماز پڑھو گے تے لذت ملے گی قرآن پڑھو گے تے لذت نصیب ہوئے گی قرآن دی تلاوت کیتے ہیں ذکر اذکار کیتے ہیں سکون محسوس ہوئے گا اسی نماز پڑھنے اسی قرآن دی تلاوت کرنے ہیں لیکن دلی سکون کیوں نہیں آندا کیونکہ ساڑا مسجد دے اندر دوست نمازی ہے تے باہر ساڑے دوست اللہ اور اس دے رسول دے نافرمان نے مسجد السلام علیکم رشتہ ہے تو نیک نہ نمازی نہ مسجد تو باہر ساڑی دوستی اور ساڑی جگری محبت ہے رب دے نافرمان نال ایمان دی مٹھاس اللہ دے گا اور یاد رکھنا دنیا دی کسی چیز اندر حتیٰ کہ شہد اندر بھی وہ مٹھاس نہیں ہے جو اللہ نے ایمان اندر مٹھاس رکھی ہے حدیث تے غور کیجئے صحیح البخاری اندر خادم رسول سیدنا انس بن مالک اس حدیث تے راوی نے میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا نبی پاک نے فرمایا 3 خوبیاں ایسیاں نے جس بندے اندر آ جان اللہ اس بندے نو دنیا تے ایمان دی لذت عطا کر دے گا انہاں 3 خوبیاں اندروں ایک خوبی نبی پاک نے فرمایا بندہ کسی دنال محبت کرے پیار کرے تے صرف رب واسطے اللہ راضی ہو جاوے اللہ تبارک و تعالی ایمان دی مٹھاس عطا کرے گا فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین تیسرے نمبر تے نیک بندے نہ دوستی دا تیسرا فائدہ کی ہے ہر وقت خیر ملدی رہے گی ہر وقت تینوں جناب علی خیر نصیب ہوئے گی اگر چاہتے ہو جوانوں اللہ تواڈی زندگی اندر خیر پیدا کر
کر دے تہاڈی زندگی دا ہر ہر لمحہ خیر و برکات اندر گزرے پھر اپنی دوستی دا معیار چیک کیجئے پھر نیک نہ دوستی لگائیے پھر اچھے انسان نہ دوستی لگائیے پھر نمازی نہ دوستی لگائیے انسان نو ہر روز کوئی نہ کوئی خیر تے بلائی نصیب ہوندی رہے گی کوئی نہ کوئی اللہ رحمت فرما دے گا کوئی نہ کوئی خیر اچھائی اس کی طرف نصیب ہوندی رہے گی کیونکہ حدیث صحیح البخاری اندر موجود ہے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی نے سیدنا ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ وہ بیان فرماندے نے نبی پاک نے اچھے تے برے دوستی مثال بیان کیتی ہے نبی پاک نے فرمایا ایک بندہ اچھا تے ایک بندہ برا وے ایک اچھا دوست ہے ایک برا دوست ہے ایک اچھا ساتھی ایک برا ساتھی ہے اچھے تے برے ساتھی دوستی مثال نبی پاک نے بیان کیتی ہے نبی پاک نے فرمایا اچھے تے برے دوستی مثال اسی طرح میں جویں خوشبو بیچنے والا وے عطر فروش ہے تے دوسرا بندہ جڑا جناب علی بٹھی جلاندا وے بٹھی اندر پھونکا ماردا وے بٹھی جلاندا وے حدیث تے غور کرنا نبی پاک نے فرمایا جے خوشبو والے دے نال دوستی ہوئے گی تسی خوشبو فروش جڑا عطر فروش ہے فرمایا او دے پاس بیٹھو گے او یہاں تے تانوں خوشبو تحفہ تن دے دے گا جے تحفے اندر نہیں دے گا نبی پاک نے فرمایا تسی او کو خرید لو گے فرمایا جے او تحفے اندر بھی نہ دے تسی خرید بھی نہ سکو نبی پاک نے فرمایا جدوں تک او دے کول بوو گے خوشبو تے آندی رہے گی فرمایا اچھے دوستی مثال اسی طرح میں تسی اچھے دوست دے پاس بیٹھو گے اچھے نیک بندے نہ یاری لگاؤ گے نبی پاک نے فرمایا او تانوں کوئی خیر دی گل دسے گا او کوئی تانوں نیکی دی گل دسے گا او کوئی تہاڈی اصلاح دی گل کرے گا اور یاد رکھنا دوست حقیقی او ہوندا وے جڑا تانوں دنیا تے آخرت دی خیر دے بارے مطلع کرے جڑے دنیا چ کامیابی دے بڑے بڑے کاروبار دے مشورے دے لیکن آخرت تیری برباد کر جاوے اللہ دی قسم ہے انہیں تینوں نفع نہیں نقصان دے دیتا وے نبی پاک نے فرمایا اچھے دوست دی مثال ہے وے خوشبو بیچنے والے دی طرح یا تسی او دیکھو او تانوں تحفہ دے گا یا تسی خرید لو گے یا جب تک بیٹھو گے خوشبو تے آئے گی جڑا نیک بندہ او دے پاس بیٹھو گے وہ خیر دا مشورہ دے گا وہ نیکی دی گل کرے گا یا جناب علی تسی او دے کولوں کوئی خیر دا مشورہ گے کہ بندہ بڑا نیک ہے کوئی بہتر مشورہ دے گا جے کچھ بھی نہیں تے جب تک تسی نیک بندے دے پاس بیٹھو گے نیک نو دوست بناؤ گے نیک دے پاس بیٹھو گے گناہ تو بچے رہو گے رب دی نافرمانی تو بچے رہو گے لغویات نہیں بکو گے گالی نہیں کڈو گے بےہودہ مذاق نہیں کرو گے کہ نیک بندہ ہے اے تے ہر وقت اللہ اللہ کردا ہے ساڈے نال بہندا ہے تے دین دی بات ہے ساڈے نال اٹھدا ہے تے دین دی بات ہے یا ذکر اذکار اندر مصروف ہے نیک کول بیٹھو گے تے خیر ملے گی خیر نصیب ہوئے گی اور برے دوست دی مثال نبی پاک نے بٹھی چلانے والے نال دیتی ہے نبی پاک نے فرمایا جیڑا برا دوست دی مثال بٹھی اندر پھونک مارنے والے دی طرح میں نبی پاک نے فرمایا یا تے جدوں او پھونک مارے گا اگ دی کوئی چگاری اڑ کے تیرے کپڑیاں تے پڑے گی تینوں جلا دے گی تے فرمایا اگر کوئی چگاری تیرے کپڑیاں تے نہ پوے جدوں تک بٹھی چلان والے دے پاس بوو گے دھویں دی بدبو آندی رہے گی فرمایا برے دوست دے پاس بیٹھو گے نا جو تواڈے کولوں یا تے کوئی گناہ کروا دے گا اے چھوٹا گناہ نہیں کہ تسی اپنے کسی یار بیلی کو بیٹھے اذان ہو جائے کہ تسی آنکھوں میں نماز پڑھ لا وہ آکے کوئی نہیں یار پڑھ لینے نماز چڑھ گپ شپ دے لا لئیے یہ گناہ کروا رہا ہے تمہارا دوست اے برے دوست کی مثال ہے بٹی چلانے والے دی طرح فرمایا چگاری اٹھ کے تیرے کپڑے تے پڑے گی جلا دے گی یا جب تک تو بیٹھے گا دھویں دی بدبو آئے گی برا دوست یا تینوں کسے گناہ تے لگا دے گا جے گناہ تے نہ لگائے تے تینوں نیکی تو بھی محروم کر دے گا اس کو بیٹھے گا نیکی بھی نہیں کر سکے گا فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین اچھے دوست نو جناب علی اپنے قریب کیجئے نیک نو اپنا دوست بنائیے اچھا جڑا دوست ہوندا ہے انہوں ویکھیے انہوں اپنے قریب کیجئے اچھے بندے نہ دوستی لگائیے تیرے جذبات بھی نیک ہون گے جو اچھے بندے نہ دوستی ہوئے گی تیری سوچ تے فکر بھی نیک ہو جائے گی کیونکہ ہر لمحہ مسجد اندر آئے گا تے نیکی تقوی نماز دا پیغام ہے باہر جائے گا دوستی نیک بندے نہ ہوئے گی پھر بھی نیکی تے خیر دا ہی پیغام ملے گا فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین جے سمجھنا ہے تو میں اس حدیث نو آسان کر کے سمجھا دینا اچھی تے بری دوستی دی مثال سمجھ لو
آج بھی موجودہ معاشرے اندر بڑے بڑے بگڑے نوجوان کام کرنا واسطے پردیس سعودی عربیہ گئے اور اتھے نیک لوگاں دے نال ڈیوٹی لگ گئی. میں جاننا بڑے بڑے جنہاں دا عقیدہ برباد سی اللہ نے عقیدہ توحید عطا کر دے. بڑے بڑے بے نماز لڑکے مزدوری دے سلسلے اندر سعودی عربیہ اندر کے نماز دا ماحول ہے نا ملک اندر, اور روم میٹ نمازی مل گیا تے او دی دوستی دی وجہ تو او دے نہ رہن دی وجہ تو بڑے بڑے بے نماز نمازی بن گئے. اور میں جاننا بڑے بڑے نوجوان جڑے یورپ تے کینیڈا تے جناب انگلینڈ تے سپین تے اٹلی تے جرمنی کفار دی سٹیٹ دی طرف نکلے, بڑے بڑے نیک جاننا جنہاں اوتھے جا کے ملازمتاں کیتیاں اور پیسہ دنیا کمان دے چکر اندر مرزائیت لوگاں نو دوست بنا لیا, بد کردار نو دوست بنا لیا, فاحش لوگاں نو دوست بنا لیا. بڑے بڑے نیک جوان شراب اور کباب تے لگ چکے, صرف وہ بچے نے جنہاں تے اللہ نے رحمت کیتی ہے. یہ فرق ہے نیک اور برے دوستی صحبت دا. جے ہور آسان کر کے سمجھنا چاہو تو ہی سمجھا دینا. جے اے سی چل رہا ہوئے تو بندہ ہوتے قریب ہے تو دسو ہوا تتی آئے گی کہ ٹھنڈی ٹھنڈی آئے گی نا. گرمی دا موسم ہے تو سکون ہوئے گا نا. تو جے آگ بار جلدی ہو تو بندہ ہوتے کول پہ تو اے سی دی ہوا آئے گی. فرق خود سمجھیے. نیک دے پاس بیٹھو گے ٹھنڈک ہے, سکون ہے, خیر ہے. برے دے پاس بیٹھو گے دنیا آخرت برباد ہے. فرمایا الا خلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین. اور اس مقام تے گزارش بھی کراں گا والدین توجہ کرنا, اس مقام تے گزارش بھی کراں گا اپنے بیٹیاں واسطے اپنیاں بیٹیاں واسطے اللہ کو دعا بھی کیتا کرو. استاد بہترین دوست ہوتا ہے طالب علم کا. جس کالج اندر, جس یونیورسٹی اندر, جس اکیڈمی اندر اپنے بیٹے اور بیٹی نو داخل کروانے لگو, پہلے غور کیجئے, تحقیق کیجئے جڑے تھے پڑھانے والے اساتذہ نے وہ کیسے نے, اساتذہ دا رویہ کیسا ہے, کردار کیسا ہے, معاملات کیسے نے. اساتذہ نو دیکھیے ٹیوشن ٹیوٹر رکھ دینے گھر تے, ٹیوٹر آ کے گھر بچیاں نو پڑھائے گا, وہ دیکھ کے رکھیے اس دا عقیدہ نظریہ سوچ فکر اس دی عقیدہ حیا کیسا ہے. بچے دا بہترین دوست استاد ہوندا ہے. استاد تو بچہ بہت ساری چیزاں سیکھدا ہے. استاد اچھا ہوئے گا بچے دی تربیت اچھی ہوگی, استاد بد کردار ہوئے گا وہ دا عقیدہ نظریہ سوچ فکر گندی ہوئے گی. اگر بچہ مکمل اس دی نظریت نہ چڑھے اس کے اثرات ضرور ہوں گے. فرمایا الا خلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین. ہن سنو بڑا پیارا فائدہ چوتھے نمبر تے گزارش تے توجہ کرنا. اگر تسی کسے بندے نہ دوستی کرو گے رب واسطے, کس نہ محبت کرو گے اللہ واسطے, تے سنو اس حدیث نو سننا, اپنے ایمان نو تازہ کر لینا, اس حدیث نو پلے باندھ کے لے جانا. پورے خطبہ دے اندر کوئی بات یاد رہے یا نہ رہے, اس حدیث نو ضرور یاد رکھنا, سننا, توجہ فرمانا. جدو اللہ تبارک و تعالی کسے با عمل بندے دے نال, جناب علی کسے با عمل بندے نال, اللہ دے کسے با عمل بندے نال تسی رب دی رضا لی محبت کرو گے, پھر اللہ دا انعام کی عطا کرے گا. جدو تسی کسے نیک نہ دوستی کرو گے اللہ دا انعام کی عطا کرے گا. حدیث پاک تے غور کرنا. میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی دے بارے موتا امام مالک دے اندر صحیح سند نال روایت موجود ہے. امام ابو ادریس خولانی رحمت اللہ علیہ بیان فرماندے نے, بڑے اللہ دے پیارے بندے نے امام ابو ادریس خولانی رحمت اللہ علیہ, عظیم تابعی نے امام ابو ادریس خولانی
خولانی رحمت اللہ علیہ فرماندے نے ایک دن میں چلدا جا رہا دمشق شہر دی مسجد دے اندر پہنچیا ہوا. جدوں میں دمشق دی مسجد اندر داخل ہویا ہوا میں کی ویکھیا مسجد دے اندر سامنے ایک بڑا خوبصورت نوجوان بیٹھا ہوئے, بڑا پیارا چہرہ ہوئے, بڑا نورانی چہرہ ہوئے, چہرے تے نور چمکدا پیا ہوئے. جدوں گل کردا ہوئے او دے دانت چمکدے نظر آ رہے نے. جدوں بولدا گفتگو کردا ہوئے او دے منہ چوں ایویں محسوس ہوندا ہے جویں پھول تے موتی کر رہے نے. امام ابو ادریس خولانی رحمت اللہ علیہ فرماندے نے میں ویکھیا نوجوان بڑا خوبصورت ہے اور اتنا نورانی چہرے والا اور دے ارد گرد لوگ جمع نے, لوگاں دا جمع غفیر ہے, کافی تعداد دے اندر لوگ موجود نے. اور اس نوجوان دا علمی جاہو جلال اتنا ہے, اس نوجوان نو اللہ نے علم دی دولت نہ اتنا مالو مال کیتا ہوئے کہ جدوں بھی کسے مسئلے اندر اختلاف ہوندا ہوئے تے لوگ آندے نے اینو اپنا مسئلہ دستے نے, اس جوان دے کولوں اپنے مسئلے دا حل پا لیندے نے. اور اگلی بات کی ہے اس نوجوان دی, جو نوجوان او رہنمائی کردا لوگ او دی بات تے عمل بھی کر رہے ہیں, او جس بننے مسئلے تے اگائی دیندا ہوئے لوگ اس دی طرف رجوع بھی کر رہے ہیں. امام ابو ادریس خولانی رحمت اللہ علیہ فرماندے نے او نوجوان جڑی رائے دیندا ہوئے لوگ اس نو قبول کر دے نے. امام صاحب فرماندے میرے دل دے اندر خیال پیدا ہویا او امام ابو ادریس خولانی واہ جوانی دی عمر اندر اللہ نے اس نو کتنی وجاہت عطا کیتی ہے, کتنا شان تے مقام تے روب تے علم عطا کیتا ہے. پوچھا تے صحیح نوجوان کون ہے, یہ پیاری شخصیت والا کون ہے؟ امام ابو ادریس خولانی رحمت اللہ علیہ فرماندے نے میں مسجد دے اندر ایک نوجوان نو پوچھیا ہوئے کہ یار دس تے صحیح اے بندہ کون ہے, اے دا جاہو جلال تے حشمت ویکھ کے, اے دا چہرہ ویکھ کے اے دی محبت میرے دل اندر پیدا ہو گئی ہے, مینوں اے دا پیار ہو گیا ہوئے, میرے دل اندر دی محبت بیٹھ گئی ہے, بتلائیے نوجوان کون ہے؟ امام ابو ادریس خولانی رحمت اللہ علیہ نو جواب ملیا ہوئے امام صاحب اے علم تے شان والا نورانی چہرے والا کوئی عام انسان نہیں, پیغمبر دا صحابی معاذ بن جبل ہے. اے سیدنا معاذ بن جبل نے, کون معاذ بن جبل نے؟ میرے محبوب نے فرمایا قیامت والے دن جدوں میری امت دے علماء آن گے اللہ میری امت دے علماء دی قیادت معاذ بن جبل نو عطا کرے گا. پوری امت دے علماء فقہاء تے محدثین قیامت والے دن جدوں رب دی بارگاہ اندر پہنچن گے, تابعین تے تبع تابعین قیامت تک آنے والا ہر عالم جدوں قیامت نو اللہ دی عدالت اندر آئے گا اللہ انہوں معاذ بن جبل دی قیادت عطا کرے گا. سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ امام ابو ادریس فرماندے نے منو دسیا گیا امام صاحب اے تے معاذ بن جبل رضی اللہ تعالیٰ نے امام ابو ادریس خولانی رحمت اللہ علیہ فرماندے نے میں چلا گیا لیکن میں نیت کر لئیے کہ صبح میں ضرور آواں گا مسجد دے اندر, جلدی آ جاں گا تے میں اس نوجوان کو پہلے مسجد اندر پہنچاں گا تے آ کے ادنال گل بات کراں گا, اے دے میں زیارت کراں گا, ادنا گفتگو کراں گا. تے امام صاحب فرماندے نے جدو اگلا دن ہویا ہوئے میں بڑی تیزی نہ جلدی گھر تو نکلے آواں کہ میں نوجوان معاذ بن جبل تو پہلے مسجد اندر پہنچنا ہمیں. لیکن امام ابو ادریس خولانی رحمت اللہ علیہ فرماندے نے جدو میں مسجد اندر پہنچیا ہوا میں منظر ویکھ کے حیران رہ گیا ہوا. میں کی وینا وا جدو میں مسجد اندر آیا تے او نوجوان میرے تو پہلے مسجد اندر موجود ہے تے نماز ادا کر رہا ہوئے. فرماندے نوافل پڑھ رہے ہیں معاذ بن جبل رضی اللہ تعالیٰ تے امام ابو ادریس خولانی رحمت اللہ علیہ فرماندے نے میں رک گیا انتظار کیتا ہوئے کہ جدو نماز مکمل کر کے سلام پھیر دینے میں انہاں ملاقات کرانگا. فرماندے نے جدو انہوں نے نماز مکمل کیتی ہے تے میں اس طرح کھڑا سا تے میں انہوں دے سامنے تو آ گیا ہوا آکے میں سلام عرض کیتی ہے, سلام پیش کیتا ہوئے تے سلام پیش کر دیا سار امام ابو ادریس خولانی رحمت اللہ علیہ فرمانے لگے اے نوجوان پیغمبر دے صحابی معاذ بن جبل رضی اللہ تعالیٰ واللہ انی لأحبک للہ, اے معاذ بن جبل منو اللہ دی قسم ہے میں ابو ادریس نو تیرے نا اللہ واسطے محبت ہو گئی ہے. اللہ کی قسم ہے اے معاذ بن جبل مجھے تم سے اللہ کے لیے محبت ہو گئی ہے. فرماندے جدو میں اتنے الفاظ کہنا تے سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ فرمانے لگے اے ابو ادریس خولانی کیا واقعی تو انہوں اللہ واسطے میرنا پیار ہو گیا ہوئے؟
فرمایا ہاں اے معاذ بن جبل مینوں تواڈے نال اللہ واسطے محبت ہو گئی ہے، اللہ واسطے مینوں تواڈے نال پیار ہو گیا وے۔ امام ابو ادریس رحمۃ اللہ علیہ فرماندے نے میں اس طرح فاصلے دے دے کھڑا تے امام معاذ بن جبل رضی اللہ عنہ نے میں چادر لئیے، میری چادر دا ایک کونا پکڑ کے کھینچیا وے، مینوں اپنے قریب کیتا وے، اپنی طرف کھینچیا وے تے کھینچ کر کے فرمانے لگے سیدنا معاذ رضی اللہ تعالیٰ عنہ اے ابو ادریس ابشر، جے تینوں میرے نال اللہ واسطے محبت ہو گئی ہے تے خوشخبری سن لے، جے تینوں میرے نال اللہ واسطے محبت ہو گئی ہے پھر فرمان رسول سن لے، جے تینوں میرے نال اللہ واسطے محبت ہو گئی ہے پھر مصطفیٰ دی حدیث سن لے۔ جی معاذ بن جبل رضی اللہ تعالیٰ نبی پاک دا فرمان بیان کیجئے کہ سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ فرمانے لگے فَإِنِّي سَمِعْتُ رَسُولَ اللَّهِ صلی اللہ علیہ وسلم، فرمان لگے معاذ بن جبل رضی اللہ تعالیٰ کہنے لگے مینوں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فرما رہے سن، میں خود سنیا ہے نبی پاک فرما رہے سن تے نبی پاک نے کی فرمایا یقولو قال اللہ تعالی، نبی پاک نے فرمایا اللہ خود فرما دے نے، یعنی حدیث قدسی ہے، نبی پاک نے فرمایا اللہ فرما دے نے واجبات محبتی واجبات محبتی واجبات محبتی واجبات محبتی واجبات محبتی للمتحابین واجبات محبتی للمتحابین فیا، نبی پاک نے فرمایا اللہ فرماندا وے، اللہ تبارک و تعالیٰ کی فرماندے نے، اللہ ارشاد فرماندے نے میری محبت اس بندے تے فرض تے واجب تے لازم ہو گئی ہے، میں اللہ دا اس بندے نہ محبت کرنا لازم ہو گیا وے۔ کیڑا بندہ ہے؟ نبی پاک نے فرمایا اللہ فرماندے نے جڑے دو بندے آپس اندر میری رضا واسطے محبت کر دے نے، فرمایا اس بندے تے میں رب دی محبت واجب ہے، انہاں لوگاں تے انہاں بندیاں تے جڑے آپس اندر محبت کرن رب واسطے۔ اور اگلے الفاظ اس کو بھی پیارے نے، فرمایا والمتجالسین فیا، اللہ فرماندے نے جڑے آپس اندر بیٹھ دے نے مجلس کر دے نے اس واسطے کہ رب راضی ہو جائے۔ اور تیسرے نمبر تے فرمایا والمتزاورین فیا، ایک دوجے دی زیارت کر دے نے اس واسطے کہ اللہ راضی ہو جائے۔ اور آخری الفاظ کی نے والمتبازلین فیا، فرمایا جڑے ایک دوسرے تے خرچ کر دینے کہ میں نو اس بندے نا اللہ استے محبت ہے میں اس تے پیسہ خرچ کرانگا یہ نیک انسان ہے۔ نبی پاک نے فرمایا اللہ فرما دے جڑے آپس اندر محبت کر دینے میں رب دی رضا واسطے آپس دے اندر وہ جناب علی مجلس کر دینے میری خوشنودی واسطے وہ زیارت کر دینے ملاقات بھی رکھ دینے اس لیے کہ اسی فلاں بندے دی نیک دی زیارت کریے۔ فرمایا جڑے آپس اندر زیارت کر دینے میں رب واسطے اور ایک دوسرے تے خرچ کر دینے میں رب واسطے، اللہ فرما دے میرے تے لازم ہے فرض ہے ضروری ہے میں انہاں بندیاں نہ محبت کر لئیے۔ سنیے والٹن کے رہنے والوں، اگر چاہتے ہو اللہ تم سے محبت کر لے پھر دوسرے مسلمان سے دنیا کے لیے دوستی نہیں رب کی رضا کے لیے دوستی اور محبت کیجئے۔ تو پتہ ہے جدو اللہ محبت کر لینا پھر اللہ شان بھی عطا کرتا ہے، پھر اللہ مقام عطا کرتا ہے۔ جڑا رب واسطے محبت کرے اللہ نو پروٹوکول عطا کرتا ہے۔ جس طرح سمجھنا ہے تو اس حدیث کے نال ایک اور حدیث ملائی سننے بھی داؤد اندر سیدنا ابو ہریرہ محبت نہ سیدنا ابو ہریرہ رضی اللہ عنہ فرماندے نے نبی علیہ السلام نے فرمایا بلا شبہ ایک بندہ اپنے بھائی دے نال محبت کردا سی رب واسطے، ایک بندے نو اب کسے مسلمان نہ محبت سی اللہ واسطے، وہ اپنے گھر تو چلے آوے کہ یار اج میں جاواں تے فلاں جڑا اللہ والا نیک انسان ہے میں او دے نال ملاقات کراواں او دی زیارت کراواں دیدار کراواں۔ نبی پاک نے فرمایا جو ہی بندہ اپنے گھر تو چلے آوے راستے اندر چلدا جا رہا ہے اللہ نے آسمان تو ایک فرشتہ اتاریا زمین تے، وہ فرشتہ انسانی صورت اندر زمین تے آیا ہوئے آ کے راستے اندر بیٹھ کے آوے۔ جدو اے بندہ جڑا گھر تو چلے آئے اللہ واسطے دوسرے مسلمان نہ ملاقات کرنے واسطے، جدو اے چلتا ہویا اس فرشتے انسانی صورت دے اندر جڑا تشریف فرما ہوئے یہ دے قریب آیا ہوئے تے فرشتے نے اس نو روک لیا ہوئے، روک کے اس نو سلام کیا ہوئے تے سلام کہہ کے فرشتہ اس نو کہنے لگا تو کتے جا رہا ہوئے، تیرا کدھر جانے دا ارادہ ہوئے؟ کہنے لگا میں فلاں بستی فلاں پنڈ فلاں شہر دے اندر فلاں
بندہ رہندا میں اودے نال ملاقات کرن واسطے جا رہا ہاں تے فرشتہ کہنے لگا تو اس دے نال ملاقات کرن چلاویں کیا تینوں اودے نال کوئی کم کاج ہے کوئی ضرورت کوئی حاجت ہے تے بندہ کہنے لگا مینوں کوئی کم کاج بھی نہیں ضرورت ہے حاجت بھی کوئی نہیں کہنے لگا او دا تیرے تے کوئی احسان ہے یہ کہنے لگا نہیں میرا ہے میرے تے او دا کوئی احسان نہیں کہنے لگا پھر تو اتنا سفر کر کے اودے نال ملاقات کرن لئی کیوں جا رہا میں تے او کہنے لگا اے اللہ دے بندے سن لے اللہ دے فرشتے نوں بندہ جواب دے رہا ہوئے کہنے لگا سن لو میں اتنا لمبا سفر کر کے اس دے نال ملن واسطے زیارت ملاقات لی جا رہا ہاں وہ اللہ دا نیک بندہ ہے تے مینوں رب واسطے اودے نال محبت ہے ہن اگلے الفاظ سننا اپنے ایمان نوں تازہ کر لینا جدوں اتنے الفاظ کہنے اگوں فرشتے نے کی جواب دیتا ہوئے وہ کہنے لگا اگر تینوں رب واسطے اس دے نال محبت ہے اگر رب واسطے تینوں اس دے نال پیار ہے اگر رب واسطے تینوں اودے نال عقیدت ہے یہ حدیث سے مسلم دے اندر موجود ہے اگر تینوں رب واسطے اس نال محبت ہے پیار ہے تے سن لے جویں تو اودے نال محبت کرنا میں رب واسطے ایویں اللہ بھی تیرے نال محبت کردا ہوے ایویں اللہ بھی تیرے نال پیار کردا ہوے جس طرح تو رب دی وجہ تو اس تے بندے نال محبت کر رہا ہے ایویں رب بھی تیرے نال محبت کردا ہوے سنو جوانوں بزرگوں بوڑھو اگر چاہندے ہو اللہ دے محبوب بننا اگر چاہندے ہو اللہ دے پیارے بننا پھر اللہ دے پیارے بندیاں نال رب واسطے محبت کیجیے اللہ دے نیک بندیاں نال رب واسطے محبت کیجیے اللہ تانوں اپنی محبت عطا کرے گا اللہ کیویں محبت عطا کرے گا حدیث سے صحیح البخاری تے توجہ کرنا سیدنا ابو ہریرہ رضی اللہ عنہ اس حدیث تے راوی نے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا نبی پاک نے فرمایا جدو اللہ تبارک و تعالی کسی نے بندے نال محبت کر لیندے نے تے اللہ تبارک و تعالی جبریل علیہ السلام نو بلاندے نے اللہ بلا کے فرماندے نے اے جبریل میں رب نو فلاں بندے نال محبت ہو گئی ہے پھر جبریل علیہ السلام نو اللہ کہندے نے جبریل تو بھی اودے نال محبت کر لے جبریل علیہ السلام بھی اس بندے نال محبت کرنے لگ جاندے نے پھر سیدنا جبریل علیہ السلام آسمان تے منادی کر دیندے نے اے اللہ دے فرشتو فلاں زمین تے جڑا بندہ موجود ہے اودے نال رب محبت کردا ہوے آسمان دے سارے نوری ملائکہ پاک باز اس بندے نال محبت کرن لگ دے نے آسمان والے بھی اس بندے نال محبت کرنے لگ جاندے نے پھر اس شخص واسطے زمین اندر بھی اللہ قبولیت رکھ دیندا ہوے یعنی زمین دے لوگاں اندر بھی وہ بندہ مقبول ہو جاندا ہوے زمین والے بھی اودے نال محبت کردے نے جدے نال رب محبت کردا ہوے اگر چاہندے ہو زمین والے نیک لوگ تواڈے نال محبت کرن پھر تسی رب دے نیک بندیاں نال رب واسطے محبت کیجیے فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین اور پانچویں نمبر تے سن لو جڑا بندہ کسے مسلمان نال رب واسطے دوستی محبت کردا ہوے اللہ اس نو شان کی عطا کردا ہے مسند احمد اندر حدیث آندی ہے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جس نے کسے مسلمان دے نال اللہ واسطے دوستی کیتی اللہ واسطے محبت کیتی ہے گویا اس بندے نے رب نو عزت دیتی ہے چھٹے نمبر تے رب واسطے دوستی دا فائدہ سنیے قیامت والے دن جدوں کوئی سایہ نہیں ہوئے گا اللہ اپنے عرش دا یا اپنا سایہ عطا کر دے گا حدیث پاک سے مسلم اندر سیدنا ابو ہریرہ رضی اللہ عنہ فرماندے نے نبی علیہ السلام نے فرمایا قیامت والے دن اللہ تبارک و تعالی فرمان گے میری عظمت میری بزرگی دی وجہ تو میری ذات دی وجہ تو آپس اندر محبت کرنے والے کتے نے لیاندہ جائے جدو لیاندے جان گے اللہ تبارک و تعالی فرمان گے آج کوئی سایہ نہیں زمین تانبے دی بن جائے گی سورج جناب علی ایک میل تے آگ برسائے گا کوئی سایہ نہیں ہوئے گا اللہ فرمائے گا او میری ذات واسطے میرے نیک بندیاں نہ محبت کرنے والوں دوستی رکھنے والوں آج کوئی سایہ نہیں آج میں اللہ تو انہوں اپنا سایہ عطا کرنا ہوا دوسری حدیث سے پاک تے غور کرنا اس تے راوی بھی سیدنا ابو ہریرہ نے یہ حدیث بھی صحیح البخاری اندر نبی پاک نے فرمایا 7 قسم دے لوگانوں اللہ قیامت والے دن اپنا یا اپنے عرش دا سایہ عطا کرے گا جدوں کوئی سایہ نہیں ہوئے گا انہاں اندر وہ بھی بندہ ہوئے گا جڑا دوسرے مسلمان نہ رب دی رضا واسطے محبت کردا رہا فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین
ساتواں فائدہ سنیے، رب واسطے دوستی کرو گے، رب دی رضا لی پیار محبت کرو گے، سننا حدیث پاک، اللہ خاص پروٹوکول عطا کرے گا، قیامت والے دن اللہ شان عطا کرے گا، اللہ ذوالجلال دی قسم ہے ایسی شان ملے گی، انبیاء بھی رشک کرن گے، شہید بھی رشک کرن گے، اللہ خاص پروٹوکول عطا کرے گا۔ حدیث پاک دے راوی سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ نے جامع ترمذی اندر حدیث موجود ہے، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نبی پاک نے فرمایا المتحابون فی جلالی لہم منابر من نور یغبطہم النبیون والشہداء۔ نبی پاک نے فرمایا قیامت دا دن ہوئے گا، اللہ تبارک و تعالیٰ فرمان گے میری جلالت دی وجہ تو، میری ذات دی وجہ تو آپس اندر دوستی محبت کرنے والے کدھر نے لے آندے جان۔ نبی پاک نے فرمایا جو ایسے لوگ آن گے لہم منابر، اللہ فرمان گے نور دے ممبر لے آندے جان، فرشتے نور دے ممبر لے آن گے، ساری انسانیت کھڑی ہوئے گی، انبیاء اتقیاء صلحاء کھڑے ہون گے جڑے آپس اندر محبت کر دے رہے، اللہ سپیشل نور دے ممبر لگوا کے اللہ فرمائے گا انہاں بندیاں نو نور دے ممبر تے بٹھا دے وہ۔ جدو یہ لوگ نور دے ممبر تے بیٹھ جان گے، نبی پاک نے فرمایا یغبطہم، انہاں نو ویکھ کر کے انبیاء بھی رشک کرن گے، انبیاء بھی کہن گے کیا شان ملیا توانو، شہید بھی کہن گے کیا شان تے مقام ملیا توانو۔ سمجھنا ہے تے حدیث پاک در راوی سیدنا عمر نے روایت ابو داؤد دے اندر نبی علیہ السلام نے فرمایا اللہ دے بندے اندروں کچھ بندے ایسے نے نہ تے ان نبی نے نہ ان شہید نے، لیکن قیامت والے دن اللہ دے ہاں انہاں نو مقام اتنا ملے گا، انہاں دا مقام تے شان ویکھ کے انبیاء بھی رشک کرن گے، صحابہ کرام فوراً چون گے، فرمایا محبوب جی وہ کیڑے خوش نصیب ہون گے، وہ کیڑے پیارے تے کیڑا پیارا عمل کرن گے جنہاں نو اللہ قیامت والے دن اتنا مقام دے گا کہ انبیاء ویکھ کے بھی رشک کرن گے، شہید ویکھ کے بھی رشک کرن گے۔ تے نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ ایسے لوگ ہون گے جنہاں نے رشتہ داری دی وجہ تو نہیں، مالی معاملات دی وجہ تو نہیں، اس وجہ تو دوسرے نہ محبت نہیں کہ میرا رشتہ دار ہے، میرا کزن، میری پھوپھو، خالہ، چاچا، ماموں دا بیٹا ہوئے، یا ادنا مینوں کوئی دنیاوی مواد، کوئی مالی معاملات وابستہ نہیں۔ نبی پاک نے فرمایا رشتہ داری دی وجہ تو نہیں، مالی معاملات دی وجہ تو نہیں، بلکہ اے او لوگ ہون گے جڑے اللہ دی رضا اور رحمت واسطے آپس اندر محبت کرن گے۔ پھر نبی پاک نے فرمایا اللہ دی قسم جدو قیامت والے دن رب دی عدالت اندر آن گے انہاں دے چہرے 14ویں دے چاند تو زیادہ چمکدے ہون گے۔ نبی پاک نے فرمایا وہ نور اندر ہون گے، چہرے بھی نورانی، آپ بھی نور و نور ہون گے۔ نبی پاک نے فرمایا جدو لوگ ڈرے ہون گے، غمگین ہون گے، خوف زدہ ہون گے، انہاں تے کوئی غم تے کوئی خوف نہیں ہوئے گا۔ پھر رسول اللہ نے قرآن دی آیت تلاوت کی ہے، فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون، فرمایا کوئی غم اور کوئی ڈر محسوس نہیں کرن گے۔ سنیے اہل حدیث دے، اہل سنت دے جوانوں، بزرگوں، بوڑھوں، میری ماں بہنوں، اگر چاہندے ہو اللہ دنیا اندر خیر عطا کرے، اگر چاہندے ہو اللہ تیری نسل اندر خیر پیدا کرے، اللہ تینوں ایمان دی تکمیل نصیب کرے، اللہ تیرا ایمان مضبوط کرے، ایمان دی چاشنی حلاوت ذائقہ نصیب کر دے، اللہ تواڈے تے دنیا اندر رحمت پا دے، اللہ تانوں دنیا اندر خیر عطا کر دے، خیر ہر وقت ہر لمحہ ملدی رہے۔ اگر چاہندے ہو قیامت والے دن اللہ تانوں ایسا پروٹوکول مقام شان عطا کرے، انبیاء بھی تہانوں دیکھ کے فخر محسوس کرن، رشک کر جان، پھر اللہ دی مخلوق نہ، اللہ دے نیک بندیاں نہ دوستی کیجئے، اللہ دے پیارے بندیاں نہ دوستی رکھیے، انہاں دے نال مجلس کیجئے، رب دی رضا واسطے زیارت کیجئے، رب دی رضا واسطے ملاقات کیجئے، رب دی رضا واسطے انہاں تے پیسہ خرچ کیجئے، رب دی رضا واسطے یہ عمل کرنا تہاڈی ذمہ داری ہے۔ اللہ دنیا آخرت دے اندر خیر نہ بر دے گا تانوں، اللہ دنیا آخرت اندر کامیاب کر دے گا۔ محبت، پیار، تعلق، دوستی دنیا واسطے نہیں رب واسطے دوستی کیجئے، عقیدہ، ایمان، عمل اندر سکون آ جائے گا۔ اللہ میری اور تہاڈی اصلاح فرما دے۔ وما علینا الا البلاغ المبین۔